جب 9
بڑا پیاسا ہے. امام علی مقام علیہ السلام نے فرمایا میرے جان نثارو، میرے رفیقوں، میرے ساتھیوں، رات چھائی پئی ہے، میں تانوں اپنی طرفوں اجازت دینا رات دی چند دی چاننی چ جدھر چلے جاؤ چلے جاؤ. یہ کون کہہ رہا ہے؟ نواسہ رسول. آپ نے فرمایا کہ رات دا حصہ ہے، چند دی چاننی ہے، میں تانوں حکم کرنا کہ جدھر تہاڈا دل چاہتا ہے چلے جاؤ، میں قیامت نو کوئی مواخذہ نہیں کرانگا. وجہ یزید میرے خون دا پیاس ہے، یزید نے میرے خون دے نال ہاتھ رنگنے ہی رنگنے نے. ایک گل اور دوسری بات، میرے نانے دی حدیث پوری ہون دا وقت قریب آ گیا ہے. اور چوتھی بات ہے کہ اسلام نو میرے خون دی ضرورت ہے تے دیندا ہوے جدا گروپ رلدا ہوے، دیندا ہوے. جی جی اسلام نو میرے خون دی ضرورت ہے. اج بھی 15ویں صدی دے اندر بھی مشاہدہ کر لو کہ اس وقت تک خون لگتا نہیں جب تک وہ گروپ چیک نہ کیتا جائے. تو جے 14ویں 15ویں صدی دی یہ کفیت ہے کہ سائنس جدت نال کہندی ہے کہ خون رلے تے لارو. میں پوچھیا اسلام جد تینوں خون دی لوڑ پئی ہے کدھر رلیا ہے؟ اس آخیا زہرا دے لالا دے ہی رلیا، اور کدھر رلیا؟ زہرا دے لالا دا رلیا ہے، اور خون کسے دا رلیا نہیں. حسین ابن علی نے ارشاد فرمایا میرے ساتھیوں، میرے رفیقوں، چنگا کرو تے رات چاننی ہے، میں اجازت دینا جدھر دل کرتا تسی چلے جاؤ. سارے رفیقاں اور سارے خاندان والیاں، مسلم دے بیٹے، حضرت علی المرتضیٰ دے بیٹے، تسی کہو گے کون؟ جدہ نہ عثمان ہے، جدہ نہ جعفر ہے، جدہ نہ عبداللہ ہے، اور جدہ نہ غازی عباس ہے. اور غازی عباس کون ہے؟ جد ام البنین دے بطن چو غازی عباس پیدا ہویا. امام حسین نے غازی عباس نو شاجی چکیا، چک کے مولا علی المرتضیٰ چک دے ساری مسکرا پہ. ام البنین پوچھ دیے میرے سر دے تاج، پتر بڑے ہوئے نے، اے چوتھا بیٹا ہے، عباس واری کیوں مسکرائے ہو؟ آپ نے حضرت عباس نو اس طرح منہ دے بل لٹایا، منہ دے بل لٹا کے آپ نے فرمایا ام البنین پتہ کیوں مسکرایا؟ حضور کیوں مسکرائے ہو؟ فرمایا اے ویکھلا اے میری آل دا معاشقی ہوئے گا، اے ویکھ لے یہ خاندان نبوت دا سقائے اہل سکینہ اہل بیت ہوئے گا، اور سقائے سکینہ ہوئے گا قمر بنی ہاشم ہوئے گا. میں اس واسطے ہسیا وا، شکر ہے ربا حسین دی کربلا وچ کنڈ سنبھالن والا تے کوئی آ گیا. شکر ہے میرے مولا حسین دی کنڈ سنبھالن والا. امام علی مقام نے فرمایا رات دی چند دی چاننی ہے، میں سارے نو اجازت دینا چلے جاؤ، میں کوئی قیامت نو مواخذہ نہیں کرانگا. سارے نے عرض کی حضور اسا نہیں جانا، اسا نہیں جانا.
اسا مرنے تواڈے قدماں وچ مرنے تواڈے نال مرنے اسا نہیں آنا امام حسین فرمایا کل نو نہ کہنا کہ میں اجازت نہیں دیتی اج میں کہنا چلے جاؤ جدھر دل کردا جے چلے جاؤ سارے نے آکھیا نا نا اسا کوئی نہیں جانا ترے وار حسین نے پوچھیا نہیں جانا انہاں سارے کیا جناب نہیں جانا پر ایک گل یاد رکھو کوئی بدر وچوں اٹھے گا کوئی احد وچوں اٹھے گا کوئی حنین وچوں اٹھے گا کوئی غزوہ تبوک وچوں اٹھے گا کوئی خیبر وچوں اٹھے گا اسی کڈے خوش نصیب جدو حسین دے پیراں چ اٹھ کے محمد کل جاواں گے اسی کنے خوش نصیب جدو حسین دے قدماں چ اٹھاں گے اسی نبی کل جاواں گے نبی دی بارگاہ وچ پہنچاں گے محمد راضی ہو جائے گا کیونکہ تسی دو ترے رسول دے مرن بھی دیو مرن تو بغیر کچھ نہیں حاصل ہوندا مرن تو دیو مرن تو دیو مرن تو بغیر کچھ نہیں حاصل ہوندا امام زمانہ نے انہاں دی عقیدت نو ویکھیا محبت نو ویکھیا الفت نو ویکھیا جی صاحب حسین وجد چا گیا فرمایا اے نہ سمجھنا میں کربلا دا پیاسا واں اے نہ سمجھنا میں غریب الوطن اے نہ سمجھنا میں پردیسی ہاں اے نہ سمجھنا اس ویلے میرے کول کچھ نہیں حسین ابن علی موج وچ آ گئے فرمایا فرمایا سر چکو حضرت جی کی کرنا ہے فرمایا کل تے شہید ہو کے تسا جنت وچ اپنے ٹکانے ویکھنے نے میں محمد دا دوترا واں مینوں خالی ہاتھ نہ سمجھیا جے میرے نانے نے مکے جنت ونڈی ہے مدینے ونڈی ہے اج میرا دل کردا میں کربلا دے ٹبے تے ونڈ کے ویکھ لوں کربلا دے ٹبے تے میں جنت ونڈ کے ویکھ لواں میرے پیرے باہو نے فرمایا کی ہویا کی ہویا میں گنخاری تے گل لاج پئی اس ہو کی گنخاری گل لاج پئی اس پڑھ پڑھ علم کرن تکبر تو شیطان جے اتھے مصیر ایک نانو ڈر دو زخ ایک نانو ڈر دو زخ والا ایک نت بہشتوں رس دے ہو عاشقاں دے گل اے چھریا میرا کامل باہو اگے محبوباں دے کسلے حضرت امام علی مقام نے فرمایا انہاں دی جنت ونڈن تو میں صدقے جاؤں بولو بولو سبحان اللہ سبحان اللہ دساں جنت تے انہاں دی جگیر ہے جنت تے انہاں دی اچھی بولو تسی کہو گے ایویں کولوں ہی گل کرن دے میں حوالہ پیش کرنا میری سرکار نے فرمایا جنت دا بوا سب تو پہلو میرے لیے کھلے گا دوجی گل حضور آئے موج وچ آپ نے فرمایا صحابہ جی آقا
فرمایا جنت دیا ٹکٹاں میرا علی ونڈے گا. جڑے والے سرکار فرمایا کہ جنت دیا ٹکٹاں میرا علی ونڈے گا تے ابو بکر نہ بڑے لاڈ نال کہندے نے حضور مبارک ہوئے اج میں نبی کول سن کے تسی جنت دیا ٹکٹاں ونڈو گے. ہس کے فرمایا ابو بکر بھیجن راوی اودی ٹکٹ تے میں مور لانی جدے دل وچ تیری پریت ہوے. حضرات ذرا غور کرنا جدو میرے آقا دا وصال ہویا قریب وصال دے قریب بیٹی بیٹھی ہے. بیٹی بھی کون ہے جڑی علی دی بیوی, بیٹی کون ہے جڑی محمد دی تھی, بیٹی کون ہے جڑی حسنین دی ماں. دیکھنا میں جنت دی جگیر دسن لگا. اللہ اکبر. جڑے ویلے سیدہ نے اپنے باپ نو دنیا تو جان لگیا ویکھدیاں نے پیاں بوا کھڑکیا آپ نے فرمایا وے چلا جائے رابیا اج چلا جائے رابیا. جڑے ویلے رابی نے انی گل کیتی سیدہ کہندیاں نے چلا جا. ربی کھلوتا رہا ربا ہن کی کراں. فرمایا قانون تیرا بھی کوئی نہیں قانون میرا بھی کوئی نہیں پر اج لب دے ہلے نے جڑی ایک سجدے وچ رات کٹدی رہی ہے ایتھے ہی کھلوتا رہ جا. اگے نہ جاویں کھڑا رہو. دوسری روایت چنج آندا ہے ملک الموت کھڑا ہو گیا. یہ کوئی عام ابو ہے؟ کوئی عام ابو ہے؟ ملک الموت کھڑا ہو گیا. ہوں دس کی کراں؟ اس کہ کھلوتا رہو. پھر بوا کھڑکیا میں ایک رابی ہاں تے ابے دا پتہ لین آیا. سیدہ فرمایا کھلو جاوے وڈے ویلے آویں. اس طرح سیدہ اپنے باپ دا چہرہ ویکھ رہیاں نے پھر روندیاں نے پیاں ابا جی مینوں پیار کون دے گا, ابا جی میرے نال شفقت کون کرے گا, ابا جی میرا تے ویر بھی کوئی نہیں, ابا جی باپ جانتیاں ویراں کول ٹل جاندیاں نے, ابا جی میرا تے ویر بھی کوئی نہیں میں کدے ول جاواں. میری سرکار نے سینے نال لا کے فرمایا بیٹی نہ رو میں محمد تینو جنتی بیبیاں دا سردار بنا چلے. میں محمد صلی اللہ اما عائشہ صدیقہ فرمانیاں نے میں زہرا پاک نو پوچھیا حضور دے بعد تے آپ نے کہا اما جی یہو جی گلاں نہیں پوچھی دیاں صرف اینا پوچھیا بیٹی میں تینو وصال دے قبل ہسدیاں بھی ویکھیا, میں تینو وصال دے قبل روندیاں بھی ویکھیا. مینوں سچی سچی گل دس کی گل ہے. عرض کیتی اما جی کی دساں. جڑے ویلے نبی نے فرمایا بیٹی میں جا رہا ہوں اس ویلے تی دے ناتے نال مینوں خیال آیا ماں مرے ہوئے ات ماں پہ مکھ ماں مرے اتنا بے مکھ ویر مرن ویڑا ویلا باپ جاوے محمد بخشا تے مک جاؤں جی میلا. اس ویلے زہرا پاک نو سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا نے پوچھیا بیٹی میں تینوں ہسدیاں بھی ویکھیا ہے میں روندیاں بھی ویکھیا ہے. عرض کیتی باپ دے جان دا غم آیا تے رو پئی. جدوں ابے فرمایا
بیٹی چپ کر جا، میں محمد پیا تینوں کہنا میں تینوں جنتی بیبیاں دا سردار بنا چلیا۔ جنتی بیبیاں دا جدو آئی نا سنتے حسین دی واری سارے کہو سبحان اللہ، اچھی ڈٹ کے کہو سبحان اللہ۔ میں تانوں اس کرانے دی جنت جگیر دسن لگا۔ ہاں اللہ اکبر، جنت جگیر جڑے ویلے شہزادیاں دی واری آئی میری سرکار نے فرمایا حسن تے حسین، الحسن والحسین سید شباب اہل الجنہ، فرمایا میرا حسن تے حسین جنتی نوجواناں دا جنت دا بوا کھلے تے نبی لئی ٹکٹا ونڈے تے علی، جنتی بیبیاں دی سردار زہرا نوجواناں دے سردار کون نے؟ حسن تے حسین۔ شہر نے دا رنگ کیویں پیش کیتا؟ آپ فرماندے نے بیٹے شہید باپ نبی، بیٹے شہید باپ نبی اور آپ سیدہ بیٹے شہید باپ نبی اور آپ سیدہ، وجد ہوئے بیٹے شہید باپ نبی اور آپ سیدہ، جنت دی حکمران تے مختار فاطمہ، پڑھو جنت دی حکمران تے کدی تو انہوں نہیں پڑھایا لاڈ آ گیا منہ کھولو جنت دی حکمران تے او بخشے کدی نہیں جان گے حامی یزید دے، بخشے کدی نہیں جان گے حامی یزید دے، جے کر کدی بھی ہو گیا بیزار فاطمہ۔ امام حسین نے فرمایا رات دا ٹائم ہے نکل جاؤ، جدھر دل کردا جے ٹر جاؤ۔ انہاں آکھیا اساں جانا جدو کسے دی پختگی ویکھیے نا تے لاڈ آ جاندا ہے، تے جدو لاڈ آوے تے پھر یہ دلیل ہوندی ہے، اللہ اکبر، پھر یہ دلیل ہوندی ہے کہ اے دی محبت آ گئی ہے۔ پیو جدو پتر نو ویکھے کہ میری گدی تے بہ کے اے وعدہ کاٹا نہیں کردا تے پھر پیو لوکاں نو پتہ کی کہے گا؟ اے دا لینا میرا لینا، اے دا لینا میرا لینا، اے دا ویکھنا میرا ویکھنا، اے دی ناراضگی میری ناراضگی ہے۔ محمد تو پہلے ہی کیا سی کہ حسین دی ناراضگی، محمد تو پہلے کیا سی جڑا حسین نال پیار کرے گا وہ میرے نال کرے گا۔ مدینے دی گلی ہے، اگے اگے حسین ہے، پیچھے پیچھے ایک بچہ ہے، وہ تو پیچھے حضور نے، نہ حسین نو پتا کہ نانا میرے پیچھے وے، نہ بچے نو پتا کہ میرا آقا میرے پیچھے وے۔ ملک صاحب نہ جناب پتا بچے نو، نہ دوسرے نو پتا کہ میرا نانا میرے پیچھے وے۔ او بچہ کی پہ کردا ہے؟ حسین دے سجے پیر تے سجا، کھبے تے کھبا، اللہ اکبر، کھبے تے کھبا، سبحان اللہ۔
نبی کریم نے انہوں ویکھیا، ویکھ کے نا تے انہیں پتہ کی کیتا، جب پہلو تو پیر رکھدا رہا حسین دے پیراں تے، پھر ہور عشق ودیا تے پیراں دی دھوڑ جڑی سی نا وہ چک لئی، چک کے نا تے اپنے چہرے دی زینت بنا لی. حسین دے قدماں دی دھوڑ چک کے اپنے چہرے دی. میں اپنے پیرے باہو نو پوچھیا، حضور او تے مدینے دی گلی وچ حسین دے پیراں دی دھوڑ چکی، تہاڈا عشق کی کہندا ہے؟ آپ رسالہ روئی شریف وچ وجد چا گئے. حضرت سلطان باہو نے فرمایا خاک پایم از حسین از حسن، خاک پایم از حسین از حسن، معرفت گشت بر من انجمن. آپ فرماندے نے کاش میں اصل تے حسین دے پیراں دی توڑی بن جاواں. میرے پیرے باہو دا عقیدہ کی ہے، کاش میں حسن تے حسین دے پیراں دی توڑ بن جاواں. میں پوچھیا حضور معرفت وچ انیاں بلندیاں کیوں ملیاں جے؟ فرمایا حسن تے حسین دا نوکر جو اس واسطے مینوں یہ بلندیاں ملیاں نے. حضرات دیکھیے اوہی بچہ حضور دی چولی چ بیٹھا تے کسے پوچھا حضور اس بچے چ کی کمال ہے جڑا تہاڈی چولی چ بیٹھا ہے؟ حضور نے فرمایا مدینے دی گلی چ نو کامی میں انجدا کردیا ویکھیا کہ محمد نو چولی چ پانا ہی پی گیا. محمد صلی اللہ علیہ وسلم نو چولی وچ بانا ہی پی گیا. سرکار کی کردا رہا؟ فرمایا جڑا میرے دوترے حسین نال پیار کرے او محمد دی چولی وچ نہ کھیڈے تے کتے کھیڈے؟ ہاں اے حضور نے پہلے ہی دس دیتا. امام علی مقام 9 محرم دی رات سید دا قافلہ پیاسا بیٹھا ہے. ساتھیاں نو تے کہہ دیتا کہ جنت ویکھ لو. آپ جدو خیمیاں وچ ماریا دھیان، ہر پاسے پیاس بھوک تنگی، سید گھبرایا نہیں، سید ڈولیا نہیں. توجہ ہے؟ سید ڈولیا نہیں. اس طرح تاڑی لگی ہے امام حسین دی، تاڑی لگی ہوئے تے اکھاں تھک جاندیاں نے. حاجی صاحب عبد الفان صاحب میری سرکار نے امام حسین لے انج تاڑی لائی ہوئی ہے تے ترلا مدینے وال منہ کی تے نانا اج میری آخری رات مینوں زیارت دے جاؤ، میرا دل بڑا اداس ہے، نانا جی مینوں زیارت دے آؤ. آ میں تینوں گل دساں سید انج کیتا انج ہویا، انہاں وچ نانے دی زیارت نصیب ہو گئی. آپ نے سینے نہ لا کے فرمایا بیٹا تیاری کر، اجر تیری آخری رات، بڑے ویلے میرا تیرا میل ہو جائے گا. با وفا پین، تابعدار پین، فرما بردار پین، جانثار پین، ویر تو ختم ہون والی پین. حضرت زینب نے ویکھیا کنڈ تے ہاتھ رکھیا، وے ویرا ڈریا کیوں ہے؟ وے ویرا اگا پیچھا کیوں ہویا؟ ڈریا کیوں ہے؟ زینب نو آکھیا پین میں کوئی نہیں ڈریا. عرض کیتی ویرا بچپن تو لے کے ہن تک ویکھدی رہی ہاں، کدی تیری میں یہ حالت نہیں ویکھی. وے ویرا سچی گل دس مسلمان ہو، جدو سید نے کیا مینوں نانا ملے اس ویلے زینب نے پوچھیا ور نانے آکھیا کیا؟ کہ نانے نے سینے نال لایا ہے، لا کے پیار کیتا ہے. فرمایا
فرمایا حسین وڈے ویلے میرا تے تیرا میل ہو جائے گا، بے ویرا پھر اس کونے وچ بہ جائیے، بھین برا رل کے گلا کر لئیے، پتہ نہیں وڈے ویلے جڑی خونی صبح طلوع ہونی ہے بے ویرا میں بھی ویکھاں گی تو ہی ویکھیں گا۔ سید نے بھین دے سر تے ہاتھ رکھیا، بھینے وڈے ویلے کیڑا سلوک کریں گی؟ او سکھیا ویرا جدو اماں فوت ہون لگی سی مینوں بلا کے سینے نال لایا، فرمایا تیے زینب وعدہ کر اماں قادا، فرمایا تیرے پردیسی ویر دیکھ بڑا اوکھا ویلا ہونا، میں کربلا دی دھرتی ویکھ رہی ہاں، تیے اس ویلے خاندان پیاسا ہونا، تو اپنے ویر نال وفا کری۔ عرض کیتی میں ماں نال وعدہ کیتا ہوئے اماں میرا چگا اجڑ جائے حسین نو دکھ نہیں دے، اماں میرا چگا اجڑ جائے میں حسین دی تکلیف نہیں برداشت کرانگی۔ مینوں ماں نے اینی گل آکھی ہے ویرا شکر ہے ماں دی پوری ہون دا، گل پوری ہون دا وقت آ گیا ہے وہ میرے پردیسی ویرا، میں قیامت تک بھیڑاں نو سبق دے جاؤں گی۔ ویر تے دنیا تے بڑے نے، حسین ورگا ویر کوئی نہیں، زینب ورگی ہمشیر کوئی نہیں۔ حسین ورگا ویر کوئی نہیں، زینب ورگی ہمشیر کوئی نہیں۔ سید فرمایا بہن وڈے ویلے دن چڑھے گا تم میرے نال کی سلوک کریں گی؟ سنو ایک کوئی جملہ بہن کہندی ہے ویرا خامیاں چو ٹورنا میرا کم ہوئے گا، انہاں نو پوشاکاں بنانیاں میرا کم ہوئے گا، ویرا حلا شیری دینا میرا کم ہوئے گا، خامیاں وچوں ٹور دینا میرا کم ہوئے گا۔ اللہ اکبر۔ تے جدو ڈگ پین ہائے ابا دی آواز دین آ کے سنبھال لو، ویرا اینا ڈگیاں نو چک کے لے آنا تیرا کم ہوئے گا، خمیاں چو میں ٹور دیواں گی، وے ویرا وفائے نہیں کران گی جوڑی میں دیواں گی، وے ویرا وفائے نہیں کران گی جوڑی میں دیواں گی، جوڑی تیری ہوئے گی، بھکھی میں ہوواں گی بھکھا تو ہوئے گا۔ ایمانداری نال دسو جڑے ویلے فجر دی اذان دا ٹائم ہویا آپ نے فرمایا بیٹا اکبر ابا جی کی گل ہے؟ فرمایا اج اذان پڑھ دے پترا، تیری اذان آخری ہے میری نماز آخری ہے پترا، میں اج امام بننا پتہ لگ گیا سید ہوئے کربلا وچ بھی کھلوتیا، اذان بھی نالے قرآن بھی نالے نماز بھی نالے۔ امام حسین دی زندگی حسین و جمیل ہے، کرب و بلا دے میدان دے اندر سید دے نال قرآن بھی نال نال، سید دے نال نماز بھی بولو بولو نال نال۔ آ میں کیڑا رنگ پیش کراں، سید نے انج فجر دی نماز پڑھی، نماز پڑھ کے سید نے انج فرات دے کنڈے ول ویکھیا، مقصد سی اج نانے دی نظر دوڑا کے ویکھ لواں میرا کون ہے، اج میں چیک کر لواں۔ سید نے نظر دوڑائی، ادھر حضرت ہر کھڑا ہے، ہر دی اکھ حسین دی اکھ وچ لگی، ہر کہندا مینوں کوئی سمجھ نہیں لگی، کھلوتا فرات وچ اندروں آواز آئی ادھر فرات والے نے ادھر ذات والے نے،
جدو تھے کھلوتے ہی کھاتا نظر آیا گھوڑے نو ایڑی ماری سید خیمے اگے آ کے ہاتھ بن کے کہندا لجپال دا دوترا ہے لجپال ماں دا پتر ہے لجپال پیو دا پتر ہے بڑیاں بڑیاں نو معافیاں مل جاندیاں نے کربلا دے ٹبے تک لے آن والا میں مینوں معافی دے دے حضرت کیڑی گل کراں زینب نے خیمے چوں سنیا آواز دے کے پوچھیا ویرا معافی کون پیا منگ رہی عرض کیتی ویرا معافی کون پیا منگ رہی ساڈے تے سارے دشمن نے معافی جناب ثنا اللہ شاہ ویکھن والی گل زینب نے آواز دیتی ویرا معافی کون منگ رہی عرض کیتی پین ہو رہا ہے اگو پین دا حسین جواب سنو وے ویرا بھوک نہ ویکھی وے ویرا پیاس نہ ویکھی وے ویرا کربلا دا ٹبا نہ ویکھی اے نہ ویکھی میں مسافر ہوں اے نہ ویکھی میں غریب الوطن ہاں ساڈے گھر دی ریت جدوں کوئی معافی منگنا وے اسی معافی دے دینے ہاں وے ویرا تکا نہ دیوی کی ہویا اسی پردیسی ہاں کی ہویا اسی مظلوم ہاں کی ہویا اس ویلے دکھی ہاں وے ویرا نانے والی عادت نہ چھڑی آ گئی تینوں معافی دے امام حسین نے معافی دیتی مسلمانوں اے کیڑا کارے کھلوتے بھی پکھے پردیس بھی ہویا جی صاحب بچے ترس دے ہون اللہ جان دے اچانک حسین نے عباس نو فرمایا خیمے وچ جائیں خیمے وچ جائیں علی دا لال عباس غازی علمدار جدو خیمے وچ آیا ماسٹر نثار صاحب شاہد صاحب اے دوستو جدو علی دا لال خیمے وچ آیا سکینہ دوڑی دوڑی آئی آ کے اپنے چاچے دیاں لتاں نو چمڑ گئی کہندی اے چاچا تھلے با جاندی واری میں تیری چولی وچ کھیڈ لواں وہ چاچا ذرا تھلے واؤ حضرت سکینہ چاچے دی چولی وچ بہ گئیاں بڑے لاڈ نال لباں تے لب رکھے چاچا آنکھیں تے کوئی گل پچھا راوی کہندا 7 سال یا 6 سال دی عمر معصوم نے چاچے دے لباں تے لب پہ غلام وصفہ رکھے رکھ کے کہنے لگی چاچا جیتیے دس کی اللہ عرض کیتی چاچا مینو دس اسی کوثر دے وارث ہوا کہ نہیں فرمایا تیے اسی کوثر دے وارث ہاں پھر چاچا پانی دیندا کیوں نہیں اسی پیاسے ہاں اسی بھکھے ہاں اسی پردیسی ہاں عباس کہندے نے سکینہ نو میں چولی تو تھلے لایا تھلے لا کے حسین دے خیمے وچ گیا عرض کیتی حضور ہن تک میں بولیا نہیں ہن میرے کول بالاں دی پیاس نہیں ویکھی جاندی مینوں اجازت دے دیو میں جا کے پانی لے آواں عباس نے صرف اینا سکینہ دے سر تے ہاتھ رکھیا فرمایا بیٹی تو خیمے اگے کھلو میں ہنے پانی لے بیٹی تو خیمے اگے کھلو میں ہنے پانی لے آنا مسلمانوں کیڑے دل نال گل کراں غازی عباس نو افج تیار کیتا امام نے امام تیار کردے ویر کربلا وچ پرا نو پرا تیار پہ کردے
پیر مرید نو تیار پیا کردا ہے، علی دا لال تیار پیا ہوندا ہے۔ راوی دسدا فرات دے کنڈے تے 4000 آدمی دی نوکری، 4000 آدمی پہرے دار کھلوتا ہوئے، علی دا ایک لال ٹریا کیڑی گل کراں۔ اج پراواں نال دکھ رکھن والے ہو، پراواں نو نہ سمجھن والے ہو، کربلا دے پردیسی نو پوچھو پرا کی ہوندے نے؟ میاں صاحب نے فرمایا ویر ویراں دے او ویری خوندی تے ویر ویراں دیاں باواں بھائی پایاں دے او ویری ہوندی تے بھائی بھائیاں دیاں باواں باپ سر دا او تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ سر دا او تاج محمد۔ جڑے ویلے عباس تیار ہویا، امام علی مقام نے عباس نو تیار کیتا، تیار کر کے سواری تے سوار کیتا۔ واہ سید تیری عمر تیری زندگی تیرے کردار تو صدقے جاواں۔ عباس تھوڑا جا چلیا، حسین نے آواز دیتی عباس کھلو جا، عباس کھلو جا۔ عباس کھڑا ہو گیا، دو باری سید نے عباس نو کھڑیاں کیتا۔ حضرت عباس نے عرض کیتی لاجپال تیراں تو ڈر گئے، تلواراں تو ڈر گئے، کیوں نہیں کربلا جان دیندا؟ حسین فرمایا عباس اے گل نہیں ہو، جدوں دا ویر حسن علیہ السلام نو جنت البقیع وچ دفن کر بیٹھا، مینوں ویر کسے نہیں آکھیا، مینوں پرا کسے نہیں آکھیا، مینو جاندی واری پر آ کے جا۔ مسلمانوں عباس نے انج ہاتھ بدے عرض کیتی حضور جتے میں پر آوا ام البنین وچوں علی دا پتر پر میں اج ترلا مارنا، مینو ویر نہ سمجھو، مینو اپنے در دا نوکر بنا کے رکھو، مینو اج ویر نہ بناؤ، اپنے درد غلام رکھو۔ اچھا سید ٹریا، علی دلال غازی علمدار عباس ٹریا پانی لین واسطے، 4000 یزیدی نو علی دلال نے تتر بتر کیتا تے مشک پری دوستو، مشک بھر کے جڑے ویلے علی دلال ٹریا، ظالم نے وار ماریا، سجا ہاتھ کٹیا گیا، پھر عباس نے کھبے وچ مشک پھڑ لئی، میں کیڑا نقشہ پیش کراں، جڑے ویلے کھبا بھی کٹیا گیا، خیمے وچوں ویکھ کے زینب پئی ویر عباس نو سدے، خیمے وچوں ویکھ کے زینب پئی ویر عباس نو سدے، آ جاوے میرے بول جا پانی رج، آ جاوے جاؤ، جڑے ویلے عباس زمین تے آیا، ڈگیا سواری تو، عباس نے دنداں نال مشک پھڑی، مشک نو کسیٹنا چاہیا، میں کیڑا رنگ پیش کراں، ظالم نے تیر ماریا، جد پانی رڑیا عباس خیمے وال منہ کر کے کہندا ادرکنی یا اخی حسین، آ میرے ویرا مینوں آ کے چک لے، آ ویرا مینوں آ کے سنبھال لے،
راوی کہندا ان کا سارا الا ظہری سید جدو خیمے وچوں نکلیا حسین نے کنڈ تے ہاتھ رکھیا فرمایا عباس سارے جاندے مینوں کچھ نہیں سی ہونا میرے پردیسیا تو میری کنڈ تروڑ کے ٹر گئی میرے پردیسیا تو تے میری کنڈ تروڑ کے ٹر گیا ہے پائی پائیاں دے او ویری خوندی تے پائی پائیاں دیاں باواں حضرت امام حسین فرمانے نے میں ٹریا ٹریا اپنے عباس دی لاش تے گیا عباس نو میں چکیا چولی وچ رکھیا حضرات جے کوئی ناراض نہ ہوئے نقشہ دیواں